خود مصطفیٰ دیاں نعتاں پڑھدا ہے حضور دیاں تعریفاں تے کملی والا دا رب کردا پیا بیٹا لائٹ بند کر موبائل دی سارے مل کے پڑھنا کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ دی پترو پڑھو سارے پڑھو جڑے فرنٹ تے بیٹھے کوئی مثل نہ پڑھن دے نا ہن چس آئے گی سارے پڑھو کوئی مثل نہ دی رب خود قسم چکے او دی چڑھ دی جوانی دی او دی چڑھ دی لیاؤ تاڑے اے پورے قلعہ احمدآباد تو لے کے تونتھل تک ننار تک 1 کروڑ روپیہ نام دینا ہے کوئی بندہ کہے دی جوانی دی قسم دے کے وکھائے نہیں دے سکتا رب بندہ اللہ امرو کا میں اپنے یار دی ساری عمر دی قسم اٹھانا ہے بچپن دی لڑکپن دی جوانی دی بڑھاپے دی ہے کوئی ایسا ترجمہ انج کر لئی عرض کرنا چاہ رہا مسلمانوں میں کیا کرنا ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ان پر ویکھو یہ بال کیویں پہ پھڑ دے کہ جویں کدی ویکھے نہیں ہوندے نہ بالا پتر مولویاں دا مال پچنا نہیں چاہیے چھڑ دو اے بھائی نے اگے کوئی مثل نہ ڈولن دی پترو لے لو آن کے اتنے آ کے پڑھو آجو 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 عرض کرنا چاہ رہا میں بچیاں دہرانے ماشاء نہ رہندے کر اوے نہ کر مس کر میرا چان بس کر میرا چان بس کر اللہ میرے چاند دی عمر چ برکت فرمائے تینوں میں جان لگیا 100 دے کے جانا ہی اللہ عمر چ برکت فرمائے میرا چان یاتیاں ماں محبت کردہ پیار کردہ سنیا جے دھیان نال میریاں بہناں بھی دھیان نہ سن لن میرے ویر بھی دھیان نہ سن لن احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو اے لفظ بڑے وڈے نے سمجھن والے نے عرض کردہ پیا میرا اوے میرے چان رانا صاحب دی شادی تے آن والے آؤ عبدالحادی دی شادی تے آن والے آؤ میرے ویراں گل سن لن میرا دھیان دینا رانا صاحب نے نبی والا صاحب دا کی نام ہے حادی صاحب تے تہاڈا نام بھائی عبدالوہاب رانا جی حادی صاحب ایتھے بزرگ ترے پھردے نے کڈا خوش نصیب باپ ہے جنہیں اپنے پتر دی شادی شگنا نہ ویکھی ہے سنیا جے ماپے سوگ نصیباں نال ویکھدے نے ماپے تے پتراں نو پالن دے بھکے ماپے تے پتراں نو جوان کرن دے بھکے ہوندے نے سنیا جے ذرا دھیان دے نال اللہ جاندا ویراں سنو ذرا دھیان نال نکاح دے موقع تے جڑیاں ایتاں پڑھیاں جاندیاں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون جڑیاں نکاح دے موقع تے آیتاں پڑھیاں جاندیاں قرآن آندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اللہ پاک دا قرآن کہندا پیا ہے سنیا جے دھیان دے نال اے ایمان والیو اللہ تو ڈرو جویں ڈرن دا حق اصل ہے پر مسئلہ اے سمجھنا میں میاں بیوی دے نکاح دے موقع تے مولوی صاحب ایتاں کیوں پڑھدا ہے اے دی ایتاں پڑھن دا مقصد کی ہے میاں بیوی نال جھوٹ نہ بولے بیوی میاں نال جھوٹ نہ بولے قولوا قولا سدیدا سچی تے سیدھی بات کرے میاں بیوی دے نال تے بیوی اپنے میاں دے نال سچیاں تے سیدھیاں گلاں کرے سنو ذرا دھیان نال اج ویرا سنو عورت مرد دا لباس ہے مرد عورت دا لباس ہے تے کنے پیار ہونے چاہیے نے میاں بیوی دی زندگی بڑی قیمتی ہے میرے نبی فرماندے نے مرد نو چاہیے نال اپنی بیوی نال سن لو دھیان نال حب بائی لیا صحیح البخاری چ حدیث موجود ہے حب بائی لیا من دنیا کم سلاس میرے نبی فرماندے نے مینوں تیناں چیزاں نال پیار ہے ایک خوشبو نال پیار ہے
ایک نماز نال پیار ہے، ایک مینوں اپنی بیویاں نال پیار ہے۔ اج کنے بیٹھے جرا گل سمجھانا چاہنا ہے، میری بھیناں وی دھیان نال سنن ویرا، اپنی بیویاں نال پیار کریا کر، پر خاوند کدوں پیار کرن گے جدوں بیویاں جی خاوند نال او سلوک کرن گیاں جڑا جنت وچ اللہ پاک نے بابا جی آدم واسطے سکون پیدا کیتا۔ حضرت آدم علیہ السلام آندے اللہ میرا جی نہیں لگدا، اللہ پاک فرماندے نے آدم اسی تیرا جی لا دینے ہاں۔ جلولے آدم علیہ السلام جنت دے وچ بیٹھے نے، جنت دا مانا سکون والی جگہ ہے۔ حضرت آدم علیہ السلام جنت دے وچ بیٹھے ہوئے نے تے کہندے نے جنت دا مانا سکون والی جگہ ہے۔ حضرت آدم علیہ السلام سامنے بیٹھے ہوئے نے، میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ، میری یہ بہنیں تم ہی دھیان نہ سن لاؤ۔ حضرت آدم علیہ السلام سامنے بیٹھے نے، تیرے میرے بابا جی آدم سنو جنت وچ بیٹھے نے، اللہ پاک فرماندے نے اے میرے آدم تیرا دل لا لینے آؤ۔ اما حوا نو کھبی پسلی چو پیدا فرمایا، جڑ والے بابا جی آدم نبی نے ویکھیا نا آندے نے ماں ہاذا اللہ ایک ہی ہے۔ اللہ پاک فرماندے نے آدم اے تیرا دل لائے گی، اے تیرا جنت چ دل لائے گی۔ اے دا مطلب ہے جنت جڈی مرضی خوبصورت جگہ دا نا ہے پر بابا جی آدم دا دل نہیں لگا۔ بیوی تو بنا کر کیویں سونے لگ دے نے، بیویاں تو بنا کر سکون نہیں لب دے، بیوی تو بنا کر کیویں سونے لگ دے۔ ویرا گل سن لاؤ بابا جی آدم نو کنا سکون ملے آئے تے ایتھے لفظ کواں گا اج ساڈیاں بیبیاں گھر چ کی کردیاں، بندہ باہر آندا جائے چاہیے تے نا سونے کپڑے پا کے بہن آندیاں بسم اللہ کہہ کے دروازہ کھولن۔ نبی پاک نے فرمایا جیڑی عورت خامد نو بسم اللہ کہہ کے دروازہ کھول دی اللہ جنت دے 8 بوئے کھول دے گا۔ پر ہن بندہ بوئے لنگدا ہے تے آندے ہی لگ پن گیا، شیمپو بھی مکا ہے، گھیو بھی مکا ہے، آٹا بھی مکا ہے، دالاں بھی مکیاں، خرچہ بھی مکا ہے، جھاڑو بھی مکا ہے، بوکر بھی مکی، برچ بھی مکا ہے، میں جی کپڑے بھی مکے، جتی بھی مکی، واندا لے میں بھی مکا ہے۔ نہیں پہنا آندیاں کچھ نہیں دسنا، آندیاں خاوند نو بسم اللہ کہہ کے دروازہ کھولنا ہے، بسم اللہ کہہ کے دروازہ کھولنا ہے، مسکرا کے دیکھنا ہے۔ خاوند دے آن تو پہلا سونے کپڑے پہننے نے، اے میں گھر وسان دی گل دسن دے آئے۔ اج کراں دے کار کیوں بگڑے پینے، اج ویرا ٹبراں دے ٹبر کیوں بگڑے نے، اج برداشت کیوں نہیں رہ گئی، اج کراں چ ویرا بسن کیوں نہیں رہ گئے، اج کراں چ کردار سازیاں نہیں رہ گئیاں، نہ بیویاں رہیاں تے نہ بندے رہے۔ میرے نبی نے فرمایا جدو خامن دے واسطے سکون پیدا کرے گی عورت، اے سنیا جے دھیان نال آندیاں مسکرا کے دے کے بسم اللہ کر کے بٹھائے، ایتھے لفظ سنیا جے دھیان نال میرے بندے ساری زندگی یاد رکھ دینے۔ میرے نبی فرماندے نے ایناما مثل ختیجہ، بیویاں تے اور بھی نے پر ختیجہ سی۔ وجہ کیا ہے میرے نبی دی بیوی نے تن بھی قربان کیتا تے محمد تو من بھی قربان کیتا، میرے نبی تو جان بھی قربان کیتی تے مال بھی قربان کیتا۔ میرے نبی ہمیشہ پر یاد رکھ دے سی نہیں پہنے نیک بیویاں ٹر بھی جان، ایک دن سجدہ ختیجہ دنیا تو چلے گیا، اے رجب دا مہینہ میرے نبی کریم دی بیوی سجدہ ختیجہ دنیا تو گئیاں تے آپ نو معراج ہویا۔ اس غم نو ختم کرن واسطے اللہ پاک نے اپنے نبی نو معراج شریف تے بلایا، اقصا چ بلایا، عرش تے بلایا، 7 آسماناں دی سیر کرائی، اسے غم نو ہلکا۔ سردار ابو طالب میرے نبی دا غم خار چاچا اس دنیا پانی تو چلے گئے، آپ نے انہاں دا غم ہلکا کرن واسطے، انہاں دا غم ہلکا کرن واسطے احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، اوے پترو تسی تھوڑا جا پیچھے ہو، رولا نہ پاؤ، چل جلدی کرو تے پیچھے آؤ، سارے مجمع تسی وقت پایا تے میں حیران نہ بچیا تو اللہ جاندا گلاں بڑیاں ایمان والیاں نے۔ ایتھے لفظ سمجھانا چاہنا اپنیاں پینا نو نہیں پینے تیرے خامد اج پھٹیاں تے کیوں بہندے نے، اج منڈے موبائلاں تے باہر گلاں کیوں کردے نے، ایدے چ کمیاں نے میریاں بیٹیاں چ کمیاں نے عورت ذات چ۔ پہنے تینوں سمجھاؤنا ہے ناصر مدنی اپنے کردار بناؤ تے ایسا بن کے وکھاؤ کہ بندہ باہر پھٹے تے نہ پوے، ایسا بن کے وکھاؤ بندہ موبائل چ نمبر نہ رکھے، ایسا بن کے
وکھاؤ بندہ کسے دی تصویر نہ رکھے ایسا بن کے وکھاؤ بندہ کسے دا موبائل نمبر نہ رکھے او دی دلیل میں دین لگا ہے اللہ دے نبی فرماندے نے عورت نفلی روزہ بھی رکھے تے خامن نو پوچھ کے اج شادی دے موقع تے گلاں کر رہے ہیں شادی دے ریلیٹڈ گلاں کرنی ہے رانا عبدالوہاب صاحب میرا چانور گا دولا میرا مکھن تے میری ملائی میں چاہنا ہے سنو یہ میں ہوں یہ میرا دولا ہے اور میری خواہش ہے اللہ انہوں بیوی فرما بردار دے وے کہو آمین وہ تسی آمین بھی نہیں جے کہہ سکتے سارے کہو آمین تیرا لفظ بڑے وڈے نے سنیا جے تیان دینا میں اپنی بہنوں نو سمجھا رہا پینے تیرے خامد کیویں تیرے سامنے محبت نہ رہ سکدے تیرے خامد کیویں پیار نہ رہ سکدے نے تیرے خامد کیویں محبت نہ رہ سکدے نے احمد مجتبی محمد مصطفیٰ محبوب خدا احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو سرا سنیا جے تیان انشاءاللہ آ بندہ نہیں کہے کو مار کھاندا یہ بال سامن جاندا ہے بیٹھ جو اتنے بیٹھ جا کھوتا کٹنگے دی کٹنگ ویکھو وہ نائی کڈا امترا جنہیں دی کٹنگ کی تھی ویکھو جام موک دے نہیں دے کھوتا کٹنگ کراؤں دے چار چفیرے مون کے نا جالا لاؤن والا برش وال تاں کھڑے کر دیں ویکھے دے وال ویکھو میں تے حران نکا جیا وہ نائی نو جا کے کی آکھیا ہونا ہے بھی مینوں اجدہ بنا دے پیالہ کٹنگ کھوتا کٹنگ عجیب قسمیں کٹنگن ساڑھے بڑے جدوں بھی نائی کو لے جاندے ہونے سانو تو انہیں کہنا اکو جو وال کر دے کیوں جی بزرگو اکو جو وال ہوں دے ہون منڈے نائیاں کل جاندے نے کوئی ادھروں کٹاؤں دے ادھروں کٹاؤں دے نے ہون تے گالی کوئی جنہیں لالی لوئی انہوں کی کہے گا کوئی جتے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کہ اتے سمجھاؤن والے کملے دیکھ لو جنہوں تسی مرضی نہ میرے بچوں توجہ رکھیا کرو گل سنیا کرو اینا اجتماع میں کڈیاں شادی دے ریلیٹڈ گلاں کر رہے ہیں مولوی گھنٹہ تقریر کر کے اللہ بیلی ہوندے نے پر میں گھنٹہ ہو چلا ہے تے میں اجے تک تہاڈے سامنے موڈی بنن دیا ہے تاکہ اج آندا مل مڑ جے جنہیں تسی میرے آئے اللہ قبول فرمایا اللہ قیامت نو حضور دے قدمہ چینج بٹھا دوے اللہ سونے سانو کوٹھی کوٹھی جنت نہیں چاہی دی بس اپنے یار دے پیران چ تھوڑی جی جگہ دے دوے اسی مالکی کرنا جتے آمنہ دا لال ہوئے سان تو مصطفیٰ دا گوانڈ چاہی دا ہے سونے دی زیارت کری جائیے تے رجی جائیے کیوں اللہ جاندہ ظلفانے چھلے چھلے ساری دنیا بہو سونی پر میرے مدنی تو تھلے تھلے حضور تو کون اچھا سکتا میاں جا پر کیا منظر ہوئے گا جیڑے والے میاں محمد بخش نے نقشہ کھچے ہے پتر چپ کر کے وہ میاں صاحب فرماندے نے کچا رنگ للاری والا تے لیندہ چڑھدا رہندا پکا رنگی محمد والا تے جڑا چڑھیا پیر نہ لیندا اوے ایتھے رولا نہ پاؤ اے تسی کی تسی نواں رولا پاؤن لگ پے میں رانا سپیکر چ آوازاں جان دئی ہیں رولا نہ پاؤ چپ کر کے بیٹھ جاؤ پہ ایکو بار مولوی نوں پھڑاؤ تے سیاپا نہ بیڑو ہاتھ سیدھیاں گلاں نے ایویں گل بڑی وڈی اللہ جاندا دھیان کریا جے میریاں بہناں وی دھیان نہ سن لن میرے ویر وی دھیان نہ سن لن عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مازاد دے کاجل والے نبی دا کلمہ پڑھنے والو جنہ تے کملی والے دا رنگ چڑھے آئے عرض کرنا چاہ رہا سنیا جے پہنے بیوی انہی کہندے نے جڑی دکھ دی وی سانجی تے سکھ دی وی سانجی اج موبائل تے گلاں کر کے منڈے رج جاندے بعد چونا دا جی نہیں کردہ گلاں کرنوں ایک منڈا مینوں ملیا مولوی صاحب میرا ویاہ ہویا میں کہا چنگا ہویا میں کہا اللہ تینوں پتر دوے کہندا اچھا آندا مولوی جی مینوں ایک مسئلہ ہے میں تو آپ بڑا وڈا مسئلہ ہے میں تو بڑا وڈا مسئلہ ہے کہندا نہیں مینوں دسو میں کی مسئلہ ہے اے میرا اپنی بیوی نال گلاں کروں جی نہیں کردا میں ویاہ تو پہلو کرنا سا کہندا کردا سا میں تیرا پیکج مک گیا بھی تو ہون کی کرنی ہے
ਜਿਹੜੀਆਂ ਬਾਅਦ ਚੋਂ ਕਰਨੀਆਂ ਪਹਿਲਾਂ ਕਰ ਲੀਆਂ ਨੀ ਭੈਣਾ ਵਿਆਹ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰ ਵੀਰਾ ਮੋਬਾਈਲ ਤੇ ਪਹਿਲੇ ਗੱਲਾਂ ਕਰਨ ਵਾਲੇ ਕਦੀ ਸੁਖੀ ਨਹੀਂ ਉਮਤ ਸੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਏ ਮਰਜ਼ੀ ਦੀਆਂ ਮੰਗਾਂ ਨੇ ਪਿਓ ਕਹਿੰਦਾ ਸ਼ੌਕ ਦੀਆਂ ਮੰਗਾਂ ਨੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਵੇਖਿਆ ਕਿੰਨੇ ਕੁ ਪਾਣੀ 'ਚ ਸੱਸ ਕਹਿੰਦੀ ਏ ਵੇਖਿਆ ਕਿੰਨੇ ਕੁ ਪਾਣੀ 'ਚ ਨਨਾਨਾ ਕਹਿੰਦੀਆਂ ਵੇਖਿਆ ਕਿੰਨੇ ਕੁ ਪਾਣੀ 'ਚ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਕਹਿੰਦੀਆਂ ਤੇ ਮੇਰੇ ਬੱਚੋ ਤੁਸੀਂ ਪਿੰਡਾਂ ਵਾਲੇ ਬਾਜੋ ਅੱਛਾ ਇਹ ਮੁੰਡੇ ਨਾ ਮੋਬਾਈਲਾਂ ਤੇ ਪਿਓ ਦੀ ਆਵਾਜ਼ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੂਸਰੇ ਕਮਰੇ ਚੋਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਪਿਓ ਦੀ ਆਵਾਜ਼ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬੈਠਕ ਚੋਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੇ ਕੰਬਲ 'ਚ ਆਹਿਸਤਾ ਬੋਲੀ ਪਾਪਾ ਸੁਣ ਲੇਗੇ ਮਾਮਾ ਸੁਣ ਲੇਗੇ ਆਹਿਸਤਾ ਕਿਉਂ ਵੀ ਇੰਜ ਨਹੀਂ ਗਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਦੱਸੋ ਇੰਜ ਹੋ ਰਿਹਾ ਕਿ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ ਇਹ ਤੇ ਕਰਦਾਰ ਹਰਮੀਆਂ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਜੇ ਕਰਨਾ ਦੀਦਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਬਣ ਜਾਤਾ ਬੇਅਦਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਹਜ ਨਮਾਜ਼ਾਂ ਰੋਜ਼ੇ ਤੇਰੇ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਨਿਆਜ਼ਾ ਬੱਕਰੇ ਛਤਰੇ ਸਜਦੇ ਕਰਨੇ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਜੇ ਦਿਲ ਚ ਨਹੀਂ ਪਿਆਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਬਣ ਜਾਤਾ ਬੇਅਦਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ اللہ جنہیں بیٹھنے حضور دی غلامی نصیب فرما ہاتھ کھڑے کر کے نعرہ مارو تاجدار ختم نبوت ادھر آواز اچھی آوے چونڈے تک تے واج جاوے ادھر پڑے تاجدار ختم نبوت اچھی بولو تاجدار ختم نبوت یار ذرا جنہ مادہ دو پیتا رہا اچھی اچوینے تک واج جائے محمد عربی دے غلامہ دی تاجدار ختم نبوت با تاجدار ختم نبوت حضور واسطے بولیا کرو بیٹا موبائل دی لائٹ بند رکھ کھانو پہندی ہے لائٹاں بند رکھو ہے کنی لائٹ جل رہی میرے والے عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میرا بات سمجھانا چاہ رہے ہیں احمد مجتبی محمد مصطفیٰ ماننے والوں میرے امام عالی مقام حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں ودوحا دے چرے والے واللیل دیاں ظلفاں والے مازاد دے کاجل والے نبی نو ماننے والوں میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والے واللیل دیاں ظلفاں والے مازاد دے کاجل والے عالم نشہ دے سینے والے سراج منید دے چرے والے بدر منید دے مقام والے حامیم دے کنل والے تاہا دی شان والے مزمل دی کمنی والے مدثر دی چادر کے سن والے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ کرما دے دینے پاک والے وما ینتق ون الہوا دیا پاک بلیاں والے قد نرا تقلبا وجہ کا فی السما دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اچھی کہو سبحان اللہ عرض کرنا چاہ رہا میں اپنیاں پہنوں نو سمجھاواں گا پہنے خاوند آوے تے جی کریا کر تے نیک بیویاں جنت ہویا کر دیاں نے میرے نبی فرماندے نے نیک بیوی دنیا دی جنت ہے پر ایتھے میں دھولیاں نو بھی تھوڑی گل سمجھا جاواں جے بیوی آندیاں بسم اللہ کرے شیخو پورے چک مولوی صاحب فوت ہو گئے تے ویرا سنو تے آنو دی بیوی بھی فوت ہو گئی جدو بیوی فوت ہوئی تے میں تعزیت کرن گیا میں کہ مولوی صاحب میرے یار نے میں میلاواں گلے لگ کے بڑا رویا میں کہ یار وہ بھی وڈیری تے تم بھی وڈیرا تے رون دی کیڑی لوڑے تھوڑا جا جی کھاں ہنڈا کے دنیا تو گئی آندہ مدنی صاحب میں او دیاں سکھاں نو رونا ہے او دیاں صفتاں نو رونا ہے میں کہ 10 کی صفتاں سی تیری بیوی چے آندہ مدنی صاحب جدو میں کارا نہ سا بسم اللہ کہہ کے بوا کھول دی سی انہیں کدی مینوں ٹوٹی تو ہاتھ نہیں تون دیتے منجی تے بٹا کے جتی دے تسمے اپنے آتنا کھول دی سی جتی دے تسمے اپنے آتنا کھول کے انہیں مینو بٹھا کے بالٹی چ پانی لیا کے دابڑے تے بالٹے چ پانی لیا کے انہیں میرے ہاتھ ہینڈ واش کراؤنے تے جدو میں ہاتھ تو لینے تے بیٹھ جانا ہاتھ تو کے انہیں بیٹھ جانا نا ہاتھ تو کے بیٹھ جانا
कहंदे ने मेरे अगे रोटी रख देनी, मैं दे नाल बह के रोटी खा लैनी, रोटी खा के ते मैं उठन लगना, ने कम्मे लगी आना, आटा गुंदी आना, भांडे धोंदी आना, कपड़े धोंदी आना। जदों मैं बाहर जान लगना इन्हें फन मेरे नाल नाल तुरना, दरवाजे ते आन के कहना जदों मैं कदम बाहर रखना, कहंदी है कर्मा वालिया तेनू रब दियां रखा ने, तेनू रब दियां रखा ने। अज किन्ने मुसलमान भरा बैठे ने, मेरिया भैणां भी नोट कर लन, मेरे वीर भी नोट कर लन, किड्डे वड्डे बैठे जे। जदों बीवियां इंज दियां होवन ते फिर रोने क्यों ना आवन। आंदा मदनी साहब अज मैं जदों घर आना मैनू एक घर वड्डन नूं पैंदा है, हत्थी जिन्हां नूं दफन च करिए मुकी आस न दे, बिछड़ गया दे पल पल याद सतावे, पर हुआ मुदता वत कोई आया नहीं, फिर मुड़ वतना वल पाया नहीं, कुछ सुनिया हाल सुनाया नहीं। मुत्तां गुजर जांदियां ने, जड़े चले जांदे उन्हां कदी सारा नहीं मोड़ियां। मैं अपनियां भैणां नूं कवांगा भैणे खामन दी इज्जत करे करना, औरत ओ जो खामंद नूं रखे राजी ते समझे खामंदे कुल आशा रियानू, कुली खामंदी नूं ओ बहिस्त समझे ते ना वेखे बुलंद चबा रियानू, ना वेखी किसे दी चौपड़ी नूं ते अपने खामन दी जेब दा ख्याल रखी। मां धी नूं जांदियां मतां देवे, इस गल दा धीए ख्याल रखी। सारे जग नाल जे ना तेरी बने अपने खाम